بالم میوزک ہاؤس تونسا شریف کی طرف سے پیش کیا جا رہا ہے۔ نیز ہر قسم کے کیسٹ خریدنے اور بھروانے کے لیے بالم میوزک ہاؤس تونسا شریف پر تشریف لائیے۔ شکریہ۔ اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، کر لے تیاری تے بھی سفر دو جامنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، کر لے تیاری تے بھی سفر دو جامنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، اٹھیو مسافرا، اٹھیو مسافرا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، موت دے بج دے لکھے جی میں لیکھ مولا ٹل نہیں جو سکے دے، موت دے نوارے دے آسو پاسو بج دے لکھے جی میں لیکھ مولا ٹل نہیں جو سکے دے، اج بھاویں کل تیرا نمبر ہے آمنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، اج بھاویں کل تیرا نمبر ہے آمنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، اے میاں باز کلمات دے، اے ڈھول پہ بج دے، سر تے بجنا، اتن جوانی دنیا فانی، اتھے رہنا نہیں کہ سجنا، اوتے مر گئے کئی تے تو سونے، اس خاک دے وچ منہ کجنا، عمل بنا کے چل فردوسی، اس موت تو کہ نہیں بچنا، اوے میں ستیا ستیا سامنا جاوی، جڑے سم گئے مول نہ جاگے، یہ زندگی مول نہ رہنی بھائیو، جی میں تند کچی دے دھاگے، اے چرخا چلدا ہے موت والا، ہاتھ رب دے ہر دیواگے، اس غفلت دے وچ اے فردوسی، کر اکھنو یار سجاگے، غفلت دی چادری ذرا مکھ تو اتار ہے، اکھ پٹ دیکھ تینے ٹرے بند یار ہے، غفلت دی چادری ذرا مکھ تو اتار ہے، اکھ پٹ دیکھ تینے ٹرے بند یار ہے، ہوش کر کل تینو کسے نہیں جگاونا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، ہوش کر کل تینو کسے نہیں جگاونا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، کر لے تیاری تے بھی سفر دو جامنا، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، اٹھیو مسافرات، اٹھیو مسافرات صدا نہیں اور آمنا، قبر اداری قبر اداری تیرا لگڑا مکان ہے، کیڑا
دی خوراک ہو سی تیری سونی جانیے قبر آداری او غنیمت سمجھو اے مسلمانوں دبا ہو رل سنبھالے جیندیاں کو پہ مل سر جیندے جدو آسی ولدا سالے او کئی تا گھر وچ کئی سفر وچ کئی قبر دی خاک وچالے مسلمانوں اس موت گھولی دے پہ وجدے گھڑی گھڑیالے کیونکہ موت جدا آسر تے ویندی نہیں ملدی مہلت پل دی ہوش نویر ہم شیر دا رکھدا جڈا ہوندی جند نکل دی او تر تر ہر دے اے منہ ول ڈہدا تے قیدی کچھ نہیں چلدی بے وس ہوندن سب فردوسی گھڑی موت والی نہیں ٹلدی قبر آدھاری تیرا لگڑا مکان ہے کیڑا دی خوراک ہو سی تیری سونی جانیے اس اوکھے ویلے تینوں کسے نہیں چھڑامنا اٹھیو مسافرات صدا نہیں ارامنا اس اوکھے ویلے تینوں کسے نہیں چھڑامنا اٹھیو مسافرات صدا نہیں ارامنا کر لے تیاری تے بھی سفر دو جامنا اٹھیو مسافرات صدا نہیں ارامنا اٹھیو مسافرہ اٹھیو مسافرہ اٹھیو مسافرات صدا نہیں ارامنا اے سفری لیڑے تے پینڈا بڑا دور ہے سفری لیڑے تے پینڈا بڑا دور ہے منکر نکیر لکھا منگنا ضرور یہ اے میاں ناز نواز نہ کر مغروری بندیا تمالک بے نیازے کئی ہسدیاں وسدیاں بنگلیاں دے اساں بند ڈٹھے دروازے او بشیر تویر جدا کر دیندا جد دیندی موت آوازے تینوں خبر پوسی اس دی فردوسی جدا رو کر سی پروازے اے میاں راوے ماں سکندر دی لوگوں آنکھیں لوڑ گیوں تو بیڑے نو او قبراں دے وچ کرے سیاپے یار سڈ کے سارے بیڑے نو اے غیب کنو پے آمن آوازے میں سٹ گت جھگڑے جھیڑے نو اتھے گئی سلطان سکندر سمگے تو سڈیں دی سکندر کیڑے نو سفر اولیڑے تے پیڑا بڑا دور ہے منکر نکیر لکھا منگنا ضرور یہ زندگی دا سارا تے حساب ہے مقامنا اٹھیو مسافرات صدا نہیں ارامنا زندگی دا سارا تے حساب ہے مقامنا اٹھیو مسافرات صدا نہیں ارامنا کر لے تیاری تے بھی سفر دو جامنا اٹھیو مسافرات صدا نہیں ارامنا اوقاتی حساب والا ہر کئی تیامنا کیونکہ دھن دولت
مال جوانی سجنا تیار دی سب ہوا ہے جگ دنیا دے جھوٹے لارے کر دے منا موت فنا ہے اے حاوی اللہ اتے ہے بھی اللہ بھائی رہنا ایک اللہ ہے عجز نیاز کرے فردوسی بچھڑے سیا بخش خدا ہے اور کبھی حساب والا ہر کہیں تے آمنا کہن فردوسی کہندا ہوش نہیں رامنا نہیں رامنا آسیا دلاج والے سن بخشامنا اٹھیو مسافرات صدا نہیں رامنا کر لے تیاری تے بھی سفر دو جامنا اٹھیو مسافرات اٹھیو مسافرات صدا نہیں رامنا